سرکار رومی کشمیر آر فے کھڑی چند شیر پیش کر سکن ٹائم بہت تھوڑا جڑا انہاں دیتا نو تے مالا اچھن نہ ٹائم تے جان نہ ٹائم انہاں پر تریو دیاڑے نہ قرضہ چڑی گیا انہاں جنے دو پر ٹھہرو تساں بعد وچ سڑ دی سنا اخر تے مائک تے سارا رو لائی کڑی ہے بلا پیر ولو بلے شانی کافی پیش ہے بلا پیر بلا پیر ولو وہ یار گل کپڑے پاڑ کے لیرا کیتے